سمت دیکھتا ہوں، میں جس سمت دیکھتا ہوں، نظارہ علی کا ہے، اور تم دخل دے رہے ہو عقیدت کے باب میں، تم دخل دے رہے ہو عقیدت کے باب میں، دیکھو معاملہ یہ ہمارا علی کا ہے، دیکھو معاملہ یہ ہمارا علی کا ہے، کہہ لو جس سمت دیکھتا ہوں نظارہ، اونچی آواز نہ رکھو، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، اور شعر سمجھو کہ مرحب تو نیم ہے پڑا، مرحب تو نیم ہے سرے خیبر پڑا ہوا، مرحب تو نیم ہے سرے خیبر پڑا ہوا، اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے، اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، اور کل کا جمال جزو کے چہرے سے ہے عیاں، یہ مطلب بھی سمجھو، یہ مطلب کی کل تے جز، پیو تے پتر، پیو ہوندا ہے کل تے پتر ہوندا ہے او دا جز، کیونکہ والد تے جینز اولاد وچ ٹرانسفر ہوندے، پیو ہوندا ہے کل تے پتر ہوندا ہے جز، تے ہن شاعر حضور نصیر ملت رحمت اللہ علیہ کہنا کی چاہتے نے کہ کل کا جمال جزو کے چہرے سے ہے عیاں، نظارہ علی کا ہے، گھوڑے پہ ہے حسین نظارہ، گھوڑے پہ ہے حسین نظارہ علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، اور تم کیا ہو کیا تمہارے علم کی بساط تجھ پر نصیب، تجھ پر کرم نصیب، یہ سارا علی
جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ جل جلالہ کی حمد و ثنا تو بعد درود و سلام دے نظرانے تاجدار عرب و عجم والی کائنات حبیب کردگار مفخر موجودات منبع تخلیق کائنات نائب دست قدرت امام الانبیاء تاجدار انبیاء شب اسرار دولا مالک ہرد و سرا مالک زمین و آسمان احمد مجتبہ جناب محمد مصطفیٰ مل کے آنکھو صلی اللہ ہو اینجنی ذرا سینے دا ٹل لا کے آنکھو صلی اللہ ہو علیہ وآلہ وبارک وسلم علی جبال کریم آقا دی بارگاہ ناز دی اندر ہدیہ درود و سلام اور نظرانہ عقیدت و منقبت بارگاہ امام الاولیاء سید الاولیاء امام المتقین داماد مصطفیٰ خلیفہ رابع حضرت امیر المؤمنین سیدنا علی ابن ابی طالب کرم اللہ وجہہ الکریم ورضی اللہ تعالی عنہ سارے آخر رضی اللہ ہو انہا ہستیاں نو رضی اللہ ہو کہندے ہیں شرمایا نہ کرو اے میری تو اڈی گل نہیں رب نے فرمایا میں انہا تے راضی ہاں اے میرے تے راضی ہو گئے۔ نبی کریم علیہ السلام دا ہر صحابی حضور دا ہر غلام جنہیں بھی سر دیاں اکھاں دے نال مصطفیٰ نو ویکھیا ہے۔ ایک عام ادنا جے صحابی دی گل کریے نا تے میرے نبی نے فرمایا کہ بھئی تسی عام میرے امتی عام لوگ جڑے نے حضور فرمایا احد پہاڑ دے برابر سونا لو ان احد پہاڑ اوے جے دنیا دے بڑیاں پہاڑاں وچ دا شمار ہوندا ہے اور تقریباً 1.5 کلومیٹر کی دی مسافت ہے اس پہاڑ دی تقریباً 1.5 کلومیٹر حضور فرمایا احد پہاڑ دے برابر تسی سونا لو او سونا اللہ دی راہ وچ صدقہ تے خیرات کرو فرمایا اے تہاڈا صدقہ ہے۔ دوجے پاسے میرا ایک ادنا صحابی ایک مٹھی جو لے کے اللہ دی راہ وچ صدقہ کرے حضور نے فرمایا تیرے احد پہاڑ نالوں احد پہاڑ دے برابر سونے نالوں میرے صحابی نو ایک مٹھی جو کرن دا رب بہتا ثواب عطا فرماتا ہے۔ صحابہ دے کول جڑا تمغہ ہے نا سب تو بڑا تمغہ ہے انہاں سر دیاں اکھاں دے نال مصطفیٰ دا جلوہ ویکھیا ہے۔ سر دیاں اکھاں دے نال حضور نو ویکھیا ہے۔ اے اج تینوں تے مینوں میسر نہیں ہو سکدا۔ حضرت شاہ ولی اللہ میں ایک ضمن ایک گل سنا جاواں حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ 300 سال پچھلی گل ہے۔ شاہ ولی اللہ محدث دہلوی نے کتاب لکھی ہے تفسیر دے اصول نے الفوز الکبیر فی تفصیل فی اصول التفسیر اس کتاب دے مقدمے دے اندر شاہ صاحب ایک واقعہ لکھتے نے آندے نے میں نا اپنے مصلے تے بیٹھ کے نا تے لکھدا سا کتاب پہ لکھدا سا تے میرے مصلے تے نا ایک چھوٹا جہا سپ آ گیا۔ ہن ایتھے مسئلہ بھی یاد رکھ لو کہ اگر کوئی انج دا جانور سامنے آ جاوے جڑا تکلیف دے ہوے تے نبی علیہ السلام نے فرمایا پہلا اونوں 3 والی وارننگ دیو کہ بھائی جے تو کوئی ہور تے ٹر جا جے کچھ ہو رہے تے ٹر جا کیونکہ جنات بھی انہاں دی شکلاں وچ اوندے نے۔ حضور فرمایا وی 3 واری وارننگ دیو جے نہ جاوے تے پھر اونوں قتل کرو۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماندے نے میں پیا لکھدا سا تے میرے مصلے تے آ گیا چھوٹا جہا سپ میں اونوں ایک واری آکھیا بھائی ٹر جا نہیں تے میں تینوں مار دیاں گا۔ دوجی واری بھی آکھیا بھائی ٹر جا میں تینوں مار دیاں گا۔ تیجی واری بھی آکھیا بھائی ٹر جا میں تینوں مار دیاں گا۔ جدوں 3 واری آکھیا تے سپ نہ گیا میں جُتی پھڑی تے اونوں قتل کر دیتا مار دیتا۔ جو ہی میں سپ ماریا نا تے فرماندے نے میں اپنے مصلے تو غائب ہو گیا پتہ ہی نہیں کیڑے علاقے وچ کیڑی دنیا ہے۔ جدوں اکھاں پٹیاں نا اور نال ویکھیا عدالت لگی ہے بادشاہ بیٹھا ہے ادھر ایک کٹہرا ہے دوجے کٹہرے وچ میں کھڑا درمیان وچ لاش پئی ہے۔ شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے او دوسرے کٹہرے وچ کھڑے ہون والے
میاں بیوی وہ آندے نے بادشاہ سلامت اینا ساڈا پتر ماریا ہے ساڈا بیٹا ماریا ہے اسی یہ دیکھو لوگ قصاص لینا ہے اسی بدلہ لینا ہے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے میں غور نال ویکھیا تے وہ جنہ دی وادی سی جنہ دی عدالت ہے جنی بادشاہ ہے تے جنی وکیل ہے تے جن دی لاش تے دوجے پاسے جن ہی کھڑے نے آپ فرماندے نے جدوں انہاں نے آکھیا نا کہ اساں دے کولوں قصاص لینا ہے بدلہ لینا ہے انہاں ساڈا پتر ماریا ہے اساں بدلے وچ اینو قتل کرنا ہے بادشاہ سلامت نے پوچھا شاہ صاحب کہ بابا جی تسی اپنی صفائی کچھ کہنا چاہتے ہو آپ فرماندے نے کہ میں صرف اتنا ہی آکھیا کہ میں اور کچھ نہیں کہنا چاہتا بس میں اتنا پتہ ہے کہ میں حضور دی حدیث پاک پڑھی ہے اللہ دے نبی نے ارشاد فرمایا ہے کہ جدوں کوئی موذی جانور تکلیف دے جانور تواڈے سامنے آ جائے او ترے والی وارننگ دیو کہ ٹر جائے تے ٹھیک ہے نہ جاوے تے مار دیو شاہ صاحب فرماندے نے میرے مصلی تے آیا سی میں ترے والی وارننگ دتی ہے او نہیں گیا میں مار دیتا ہے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے جدوں میں یہ جملہ بادشاہ اپنے تخت تو کھڑا ہو گیا انہیں اپنی پگ جڑی سی نا پگ لا کے نا ہاتھ وچ پھڑ کے نا اکھاں وچوں اتھرو آ گئے تے رو کے آندا ہے بابا جی تسی بری ہو تسی عدالت چوں بری ہو قتل چوں بری ہو اللہ اکبر کبیرہ دوجے کٹہرے وچ کھلون والے ماں باپ آکھن لگے جی انہاں ساڈا پتر ماریا ہے اللہ اکبر کہن لگا بابا جی تساں تے حدیث پڑھی ہے نا تو اس رب دی قسم دے قبضے وچ جان ہے جس مجمع دے اندر جس جگہ تے جس مجلس دے اندر حضور نے یہ جملہ ارشاد فرمایا سی میں اس مجمع دے اندر موجود سا میں انہاں اکھاں نال مصطفیٰ نو ویکھیا بھی ہے تے کناں نال حدیث بھی سماعت کیتی ہوئی ہے اپنی اکھاں نال ویکھیا بھی ہے تے سنیا بھی ہے لہذا تسی بری ہو حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے لوگو اگر کائنات میں آج میرے نالو بڑا خوش قسمت دنیا تے کوئی ویکھنا چاہتا تے فرماتے ہو میرے نالو بڑا خوش قسمت کوئی نہیں کیونکہ میں انہاں اکھیاں نو تکیا ہے جنہاں اکھیاں نے یار دا مکھ تکیا ہے پاویں جن نے لیکن شاہ صاحب فرماندے نے میرے نالو مقدرہ والا بندہ کیڑا ہو سکتا ہے جنہیں او اکھیاں ویکھیاں نے جنہاں اکھیاں نے یار نو ویکھیا ہے تے اے تے جن نے تابی بن جاندے نے تے جنہاں نے سر دیاں اکھاں نال یار دا مکھ ویکھیا ہوئے گا یہ حضرت علی انہاں ہستیاں وچوں نے کہ جنا انہاں ہستیاں وچوں نے جنہاں ایک واری نہیں ساری زندگی حضور دا جلوہ ویکھیا ہے ساری زندگی حضور دے دیدار کیتے نے ساری زندگی اللہ دے نبی دا دیدار کرتے رہے نے تے جدوں علی نے نبی دا مکھ ویکھیا نا رج کے تے نبی نے فرمایا لوگو ان علی منی وانا منہ او لوگو علی میرے وچوں جے میں علی وچوں ماں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے میں پوچھا یا رسول اللہ اے دا مطلب کی ہے علی میرے وچوں میں علی وچوں ماں امام الانبیاء نے فرمایا اے میرے صحابہ میں دسنا چاہنا جنہیں میرا دیدار کر لیا سمجھو انہیں علی دا دیدار کر لیا جنہیں علی دا مکھ دیکھ لیا انہیں میں محمد دا مکھ دیکھ لیا اے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ قرآن نے 300 مقامات تے مولا علی دا ذکر خیر فرمایا علی دا تذکرہ کرنے ایک آیت جنہی میں آیت بینہ پڑھیے اللہ فرماندہ محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معاہو اور او جڑے نبی دے سجے کھبے اگے پیچھے رہن والے بین والے اشداؤ عدل کفار جڑے کافران تے بڑے ڈاڈے روحا ماء بینہم آپس وچ انہاں دا بڑا پیار سی آپس وچ بڑے رحم دل سن اور تراہم رکعان سجدہ انہاں نو دیکھو گے یا رکوع چ نظر آون گے یا سجدیاں وچ نظر آون گے اور مفسرین کرام تشریح کرنے فرماتے ہیں کہ اس مقام تے اللہ کریم نے نبی دے چارہ یاراں دا ذکر فرمایا والذین معاہو اے صدیق اکبر اشداء علی الکفار اے فاروق اعظم رحماء بینہم اے جناب عثمان غنی ہے اور تراہم رکعان سجدہ اس آیت میں اللہ نے مولا علی دا ذکر فرمایا نبی کریم علیہ السلام دے صحابہ حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم گزشتہ جمعہ حضرت علی پاک دی ولادت دا تذکرہ چھیڑیا ایمی دل وچ خیال آیا کہ آج علی دا بچپن ذکر کریے تھوڑا جا ذرا اونچی آنکھو سبحان اللہ حضرت علی پاک دا بچپن کیے جدوں علی پاک دی ولادت ہوئی کعبہ شریف دے اندر پیدا ہوئے اور نبی علیہ السلام نے اپنا لواب دہن علی پاک نو گڑتی دیتی
ہن اس علی دے علم دی حد کی ہوئے گی جدوں نبی اپنا تھک چٹاندا ہوئے گا، جدوں حضور اپنا لوابے دا ہم لیندے ہون گے. اور میں اے کتاباں میرے کول موجود نے. مولا معین کاشفی رحمۃ اللہ علیہ فرماندے نے علی پاک فرمایا کہ جدوں میں حضور دے ویڑے آ گیا نا، میں تذکرہ عرض کرنا کہ علی کس طرح حضور دے ویڑے آئے. فرماندے نے میں جدوں حضور دے ویڑے آ گیا نا تے حالت یہ سی کہ میں حضور کول سوندا ہوندا سا. علی پاک فرماندے نے میں حضور کول سوندا ہوندا سا. جدوں بھی رات دا جیڑا مرضی ویلا ہونا، جیڑا مرضی پیر ہونا، نبی علیہ السلام نے خود ارشاد فرمانا علی منہ تے کھول. علی فرماندے نے میں منہ کھولنا تے حضور نے اپنی زبان میرے منہ وچ رکھ دینی، میں زبان مصطفیٰ چوسدیاں رہنا. اور کئی دن راتاں نوں میں نبی علیہ الصلوۃ والسلام دی زبان چوسدا رہیا. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت ہو گئی، کعبہ شریف دے اندر پیدا ہوئے. ولادت تو بعد جدوں حضرت مولا علی شیر خدا دی عمر پاک 5 یا 6 سال، دو روایتاں ملدیاں نے، 5 سال بھی ملدا ہے تے 6 سال بھی ملدا ہے. 5 یا 6 سال دی عمر پاک ہوئی تے عرب دے علاقے وچ نا قحط پی گیا. قحط دا حال یہ سی کہ لوکاں کول کھان نوں کوئی نہیں، پین نوں کوئی نہیں، کوئی شے نہیں لبدی، لوکی پریشان نے. تے نبی علیہ الصلوۃ والسلام نا اپنے چچا حضرت عباس دے کول تشریف لے گئے. حضور نے فرمایا چچا ساڈے چاچا جی ابو طالب جڑے نے بچے انہاں دے زیادہ نے تے آمدن تھوڑی ہے، بچے زیادہ نے آمدن تھوڑی ہے تے اسی رل کے اتوں قید بھی پی گیا تے انج نہ کریے کہ چاچے دا ہاتھ ونڈائیے، او دا بھار ونڈیے. حضرت جناب عباس رضی اللہ عنہ فرماندے نے اے میرے بھتیجے تسی کی چاہندے ہو؟ حضور نے فرمایا چاچا میں دنیا تے رب دا نبی بن کے آیا تے نبی دی شان ہی اے ہوندی ہے جڑا دوسریاں دے بھار چکن والا ہوے. دوسریاں دے بھار چکن نبی ہوندا ہے تے او تے میرے چچا نے تے میں چاہنا کہ رل کے نہ انہاں دا بھار ونڈیے. جس طرح اندے اونج کر لینے. فرمایا حضرت امیر حمزہ نو بھی نال لو، امیر حمزہ نو بھی لے لیا. حضرت امیر حمزہ، حضرت عباس تے حضور اے تریویں چچا بھتیجا ٹردے نا جناب ابو طالب دے ویڑے آ گئے. جناب ابو طالب دے گھر آئے. اللہ اکبر. ابو طالب تشریف فرمانے. حضور علیہ السلام نے ہن ویکھو جناب امیر حمزہ بھی چچا سن، رشتہ بھی بڑا سی تے عمر بھی زیادہ سی. حضرت عباس رشتہ بھی زیادہ سی تے عمر بھی زیادہ سی. لیکن حضور دے اگے نہیں سن ٹردے، حضور دے اگے نہیں سن ٹردے. اگے حضور ٹردے سن تے پیچھے حضرت چچا حضرت امیر حمزہ تے حضرت عباس. تے جدوں حضور نے گل کرنی تے انہاں توجہ نال سننی. اے نہ آکھنا کہ اسی وڈے ہاں یا اسی تیرے چاچے ہاں یا رشتہ عمر زیادہ ہے، بلکہ جدوں حضور نے لب کھولنے انہاں نے زباناں خاموش ہو کے تے مصطفیٰ دی گلاں سننیاں. حالانکہ اودوں اظہار نبوت نہیں سی، اعلان نبوت نہیں سی، لیکن انہاں نے ادب کر کے دسیا لوگو جنہاں نے ادب کیتا ہے نا آسمانہ تو تمغے بھی رب انہاں نوں عطا فرماتا ہے. اللہ انعام بھی انہاں نوں عطا فرماتا ہے. جی آکھیے تے پیر باہو دی بارگاہ وچ چلیے ذرا کو سبحان اللہ. کد کیا قدرت سبحان اللہ. ادب نال سب کچھ ملتا ہے. پیر باہو فرماندے نے بے ادب کی جاننے
گیا میرا کامل باؤ او توئی جہانی بازے تراوے ہستیاں ٹردیاں جناب ابو طالب دے ویڑے حضور فرمایا چاچا جی بیٹا فرمایا چاچا جی ایس مقصد نو آئیاں کہ تواڈے بچے زیادہ نہیں تے آمدن تھوڑی ہے تے قحط بھی پی گیا اسی سوچیا ہے کہ ایک پتر میں لے لینا تواڈا ایک پتر چاچا حمزہ لے لینا ایک پتر چاچا عباس لے لینا تواڈا بھار ونڈیا جائے گا حضرت ابو طالب نا آپ نے اپنے ایک بیٹے نو بلایا بیٹے نو اشارہ کر کے فرمایا اے پتر میں نہیں جے دینا باقی جیڑا مرضی لے جا او کون سن جناب عقیل حضرت عقیل فرمایا اے نہیں دینا جیڑا مرضی لے جاؤ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی ایک بیٹا لے لیا جناب عباس نے بھی حضرت جعفر طیار نو لے لیا اور نبی علیہ السلام نے فرمایا پھر چاچا جی انج کرو ایک تسی لے لو ایک تسی لے لو تے فرمایا بیٹا تسی فرمایا چھڑ دیو کہ میں علی لے لواں گا کیونکہ اے میں جانا تے علی جانے اے میں جانا تے علی جانے نبی جانے تے علی جانے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم توجہ کر مسلمان 6 سال دی عمر جناب مولا علی شیر خدا 5 سال یا 6 سال دی عمر مبارک میرے نبی نے علی پاک نو اٹھایا میرے نبی نے علی پاک نو اپنی گودی وچ اٹھایا لے کے حضور جا رہے آ تھوڑا پچھے منظر میں اور پیچھے چلا جانا جدوں میرے نبی دی عمر مبارک 6 سال سی جدوں حضور دی عمر پاک بھی 6 سال سی 6 سالاں تو بعد جدوں میرے نبی دی ماں دنیا تو ٹر گئی حضور دی اماں دنیا تو ٹر گئی جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے دادا جی اپنے پتراں نو کٹھیاں کر لیا پتراں نو کٹھیاں کر کے فرمایا بیٹا میں ابو طالب میں عبد المطلب دے موت دا بیڑا قریب مینوں دسو محمد دا پاک بھی کوئی نہیں محمد دی ماں بھی کوئی نہیں دسو میرے محمد کے سر تے ہاتھ کون رکھے گا میرے محمد کی تربیت کون کرے گا اللہ اکبر کبیرہ جناب عبد المطلب اپنے بیٹیاں نو ارشاد پہ فرما دے 6 سال دے میرے نبی لوکیاں دے نبی نو علم کوئی نہیں نبی نو پتہ کسے گل دا نہیں 6 سال دی عمر پاک میرے نبی اٹھے ٹردے خراما جناب ابو طالب کی گود وچ لے گئے جناب ابو طالب کی گودی وچ لے گئے اللہ اکبر کبیرہ حضور دے دادا جناب عبد المطلب بول کے آتے ہیں فرماتے ہیں اے میرے محمد بیٹے تو تے میرا مسئلہ حل کر چھڑے آئے میرا مسئلہ حل کر چھڑے آئے میرے دل دی اندر بھی یہی سی کہ محمد ابو طالب دے ویڑے چلا جائے میرے نبی نے اپنے دادے دی گل پوری کر کے دنیا والیاں نو مسئلہ سمجھا دیتا لوگو نبی او لائے جنوں پیدائشی طور تے رب نے علم عطا فرمایا نبی او ہوندا جدے کول پیدائشی علم ہوے ہن حضرت ابو طالب نے حضور نو لیا بچپن دے اندر اج جدو علی پاک چھوٹے نے علی پاک دی عمر گھٹ تے میرے نبی نے علی نو لے لیا ہن نبی دا بچپن گزریا علی دے ویڑے تے نبی دا بچپن گزریا علی دا بچپن نبی دے ویڑے نبی دا بچپن علی دے ویڑے کیسی محبت ہے کیسی الفت ہے جناب ابو طالب جناب ابو طالب جناب مولا علی شیر خدا حضور دے نال
میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام لے کے آ گئے. علی پاک فرماتے ہیں لوگوں اس دن تو لے کے آخری عمر تک جناب علی فرماتے ہیں میں کدے حضور تو جدا نہیں ہویا, میں کدے حضور تو الگ نہیں ہویا. علی پاک فرماتے ہیں ٹردے میری عمر 13 سال بن گئی. چھٹا ستواں اٹھواں نواں 10واں 11واں 12واں 13واں سال آ گیا. علی پاک فرماتے ہیں ادھروں وحی دا نزول ہویا, اللہ دا پیغام آ گیا, خالق کائنات دا پہلا پیغام آیا. اللہ فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم. اچھیا خدا سبحان اللہ. علی پاک فرماتے ہیں حضور جدوں آئے نا غار تو واپس آئے آ کے سیدہ خدیجہ نو دسیا کہ خدیجہ اے کام میں اللہ نے پیغام دے دیتا ہے. تے حضرت بی بی خدیجہ سلام اللہ علیہا فوراً قریب ہویاں تے آندیاں نے سونیا مینوں پہلے ہی پتہ سی رب تینوں کوئی اونچا مرتبہ عطا فرمائے گا, اللہ تینوں کوئی اعلیٰ مرتبہ دے گا. حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا بی بی خدیجہ غلامی وچ آ گئیاں. ہن حضرت بی بی خدیجہ تے حضور اس دور دی جو بھی عبادت کا نظام سی عبادت وچ مصروف نے. بعض کتب تواریخ نے لکھیا کہ حالت سجدہ دے اندر سی علی پاک اس منظر نو پہ ویندے سی. جناب علی پاک قریب ہوئے جدو حضور فارغ ہوئے تے قریب ہو کے آندے نے آقا ایک ہی پہ کر دے سا. حضور فرمایا اے میرے رب دا حکم ہے تے میں حکم پورا پیا کرتا سا. میرے نبی نے انج کر کے ہاتھ ودایا, ہاتھ ودا کے فرمایا علی میرا کلمہ پڑھ کے میری غلامی وچ آ جا. جناب علی بول کے آندے نے آقا تسی ہے سچے ہو پر اینی اجازت دیو کہ میں اپنے ابے نال مشورہ میں اپنے بابے نال مشورہ کرنا. فرمایا اجازت, جاؤ جا کے اپنے بابے نال مشورہ کرو. ہن توجہ کرنا لوگی ساڈے تے ایک اعتراض کرتے ہیں لو جی یہ 11ویں شریف کا ختم دلاتے ہیں اور 11ویں کا لنگر پکاتے ہیں اور یہ کرتے ہیں اور وہ کرتے ہیں. آ میں دساں غوث پاک دا لنگر کتھوں شروع ہویا تے بنان والا کون ہے تے پہلی مرتبہ پکان تے کھلان والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ. توجہ اسی ایویں نہیں یہ کام کردے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی گھر گئے, جا کے اپنے ابا جی نو ملے. ابا جی نو آندے نے ابا جی حضور نبی نے اے فرمایا تہاڈا کی خیال ہے؟ جناب ابو طالب نے فرمایا اے بیٹے علی محمد جو بھی کہندا ہے او سچ ہی کہندا ہے. او دی زبان تے کدے جھوٹ ہے, بولو بولو کدے جھوٹ ہے. محمد جو بھی آندے نے سچ ہی آندے نے. ابا جی میں کی کراں؟ فرمایا میری نہ من جویں محمد آندے نہیں اوویں کر لے, جویں نبی آندے نہیں اوویں کر. دوڑے دوڑے واپس آئے یا رسول اللہ کلمہ پڑھاؤ تے نوکر بناؤ. ہن علی پاک نو غلامی وچ لیا, کلمہ پڑھایا, ہن پراپر غلامی وچ آ گئے. حضور نے حضرت علی پاک نو بٹھا کے تے فرمایا علی پیغام تے مل گیا تے اے جڑے مکے دے مشرک تے جاہل ٹبر ہے نا انہاں نو پیغام دینا تے کی کریے؟ اے وے ہن 11ویں شریف دا سلسلہ. انہاں کہا جی کی کریے؟ آپ نے فرمایا حضرت علی پاک نے مشورہ دیتا. انہاں کہا حضور انج کرنے آ دعوت دا انتظام کریے, لنگر پکائیے تے لنگر پکا کے نا انہاں لوکاں نو بلا کے نا تے نالے انہاں نو دین دی گل سنائیے تے نالے لنگر کھوائیے. گویا اے لنگر مصطفی تے لنگر علوی ہے. پکوان والے نبی نے تے پکان والے مولا علی نے. یہ ادوں دا سلسلہ چلیا ہے. آقا انہاں نو بلانے ہیں, نالے انہاں نو لنگر کھوانے ہیں تے نالے دین دا پیغام سنانے ہیں. غوث پاک بھی یہی کام کیتا سی. انہاں ویکھیا یہ لوگ گل نہیں ماندے, انہاں کٹھیاں کر لیا پکاؤ جی دیگاں لنگر پکاؤ, نالے دین دا پیغام سناؤ, نالے اللہ رسول دا نبی دا لنگر کھواؤ. یا رسول اللہ لنگر پکا. فرمایا پکائے گا کون؟ آقا نوکر حاضر ہے. حضور میں پکاواں گا. ہن کتاباں وچ پڑھیے نا حضرت علی پاک رضی اللہ تعالی ظاہری جسمانی کیفیت, آپ دا قد مبارک چھوٹا سی اور آپ دے بازو جڑے سن پتلے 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 بازو تے پتلیاں پتلیاں لتاں, اور آپ دی داڑھی بڑی گھنی سی, گھنی داڑھی سی حضرت مولا علی شیر خدا. آقا میں لنگر پکاواں. لنگر دا اہتمام ہو گیا. مکے دے بڑے بڑے سردار سارے ہو
بزنس مین تے امیر لوگ کٹھے کر لے، ابو جہل عتبہ شیبہ سب جمع ہو گئے. نبی علیہ السلام نے نہ حضرت علی دا تے نبی دا منصوبہ سی طے شدہ سی کہ علی میں دین دی گل سناواں گا تے تو انہاں نوں نبی دا لنگر کھوا دے. جدوں نے دین دا پیغام سنا دیتا، پیغام پہلا لنگر کھوایا، لنگر کھوا کے دین دا پیغام سنایا. ہن نبی علیہ السلام نے سارے کو مخاطب ہو کے ایک سوال پوچھیا. اے وہ جملہ قابل توجہ جنوں سیر اعلام النبلاء نے بڑی خوبصورت انداز وچ لکھیا ہے. حضور نے فرمایا من ناصرک فی الدین، او بھائی تواڈے وچوں کیڑا بندہ ہے جیڑا میں محمد دی دین دے معاملے وچ مدد کرے گا؟ تواڈے وچوں کیڑا ہے جیڑا مدد کرے گا؟ کوئی نہ بولیا، کوئی نہ بولیا. جناب علی پاک نے انجام چکیا. علی پاک نے ہاتھ جو کیا کہا انا ناصرک فی دینک، یا رسول اللہ کوئی کرے یا نہ کرے میں علی اعلان کرنا میں تیرا نوکر بن جاؤں گا. اونچی ہو کو ذرا سبحان اللہ. جناب مولا علی شیر خدا رضی اللہ تعالی آپ فرماندے ہیں یا رسول اللہ کوئی مدد کرے یا نہ کرے، ایڈا بڑا مجمع ہوے، ایڈا بڑا بڑے بڑے سردار تے بڑے بڑے امیر لوگ، بڑیاں بڑیاں پگاں والے، بڑیاں بڑیاں چدراٹاں والے، بڑے بڑے نام بیٹھے ہون، کوئی نہ بولے، سارے بزدل بن کے بیٹھے ہیں. جناب مولا علی شیر خدا ہاتھ بلند کیتا، عرض کی سونے انا ناصرک فی دینک، آقا میں دین دے معاملے وچ خدمت کراں گا، سونیا میں مدد کراں گا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تو بیٹھ جا، علی تو بیٹھ جا. پھر میرے نبی نے دوسری مرتبہ فرمایا، حضور فرمایا من ینصرک فی دینی، من ینصرنی فی دینی، من ناصرک فی دینی. دسو تواڈے وچوں کیڑا میری دین دے بارے میری مدد کرے گا؟ پھر کوئی نہیں بولیا. جناب علی پھر بولے، پھر بول کے آندے نے سونیا انا ناصرک فی دینک، سونیا میں خدمت کراں گا، آقا میں مدد کراں گا. میرے نبی فرمایا علی تو بیٹھ جا، علی تو بیٹھ جا. علی نو سر بٹھا دتا گیا. پھر تیسری مرتبہ فرمایا من ناصرنی فی دینک، کیڑا میرے دین جڑا میری مدد کرے گا؟ پھر کوئی نہیں بولیا. علی پھر بولے، علی تیسری مرتبہ بولے، آندے نے سونیا میں مدد کراں گا، آقا میں خدمت کراں گا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے علی پاک دا بازو پکڑیا. سیرت دی کتاباں پڑھ، علی واقعہ والجواہر پڑھ، اشرف الموحد پڑھ، برکات یاد رسول پڑھ، شان علی المرتضیٰ پڑھ، خصائص مولا علی پڑھ. میرے نبی نے بازو بلند کر کے امام الانبیاء نے فرمایا لوگوں سن لو، لوگوں سن لو، اخی فی جنت والآخرہ. فرمایا لوگوں اے علی جے، اے علی جے، اے علی دنیا بچ بھی میرا ویر ہے، اے علی آخرت کے اندر بھی میرا ویر بن کے آئے گا. سارے ملو سارے. فرمایا اے علی جڑا دنیا تے بھی میرا ویر ہے تے آخرت وچ بھی میرا. بولو بولو آخرت وچ بھی میرا. اللہ اکبر. پھر اعظم چشتی رحمت اللہ علیہ نے کمال ہی نہیں لکھیا. علامہ اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ تائیوں دے فرماتے ہیں کہ اہل نظر گلیاں کا تارا. علی دا ذکر ڈر کے نہیں ڈٹ کے کریدا ہے. اہل نظر گلیاں کا تارا. انجنی ذرا علی دی سنت ہاتھ بلند کر، سچا ہاتھ بلند کر، سینے دا دل لگا کے علی دا نام ہے، مل کے آکھو اہل نظر گلیاں کا تارا. جنوں شرم آندی ہے علی دا نام او نہ پکارے، باقی آکھو اہل نظر گلیاں کا تارا. علی علی اہل نظر گلیاں
کا تالا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی کون علی سن لے حدیث پاک سن روایت فرض کرنا علی نو حیدر بھی کیا جاتا ہے علی نو حیدر قرار کیا جاتا ہے آج سن علی نو حیدر کیوں آنے ہیں علامہ صفوری رحمت اللہ تعالی آپ نے مولانا محمد نافع رحمہ بینہم اور امام نسائی خصائص مولا علی کے اندر نقل فرما دینا جناب علی کا بچپن سیدہ فاطمہ بنت اسد فرما دیا میں علی نو جھولے دے اندر چھوڑ کے میں ہمسایاں وال کسے کم گئیاں آپ فرما دیا نے جدو واپس آئیاں میں بینی کیاں علی دے جھولے دے بول ایک سب سے ٹکڑے ہوئے نے بہت بڑا سب سے علی دے جھولے دے قریب ٹکڑے ٹکڑے ٹکڑیا نظر آیا سیدہ فاطمہ بنت اسد فرما دیا نے میں حیران و پریشان یہ سب کیویں یہ سب آیا کیوں میں یہ سب دے ٹکڑے کیویں ہوئے اللہ اکبر کبیرہ علامہ صفوری لکھنے نے جناب مولا علی اپنے جھولے دے اندر نے ایک سب ٹرلا ٹرلا علی دے جھولے دے قریب آیا جدو جناب علی دے اٹھے آ کے سب نے اپنا پھن کھولیا علی نو ڈنگ مارنا چاہتا ہے علی نو نقصان پہنچانا چاہتا ہے اللہ اکبر کبیرہ جناب مولا علی اکھاں بند نے آپ ستے ہوئے آرام فرما رہے اچانک اکھاں کھولیاں سب اپنا منہ پھیلا کے کھڑائے آئے علامہ صفوری نو پڑھ علی پاک نے ننے ننے نوے ہاتھ اٹھائے سب دے منہ دے اندر پا کے علی نے دوویں انگلاں پائیاں دوویں انگلاں پا کے سب نو چیر کے دو ٹکڑے کر کے زمین پہ سٹ دیتا جناب بی بی فاطمہ فرما دیا نے جدوں میں سب دے ٹکڑے وینیاں میں فوراً آنیا یا اللہ جیڑا پتر مینوں دتا ہے اللہ میں اج تبا دے دایا حیدر رکنیاں ایڈا نام حیدر رکنیاں حیدر اونوں آندے نے جیڑا چیر پھاڑ کے ٹکڑے بنا دے چیر پھاڑ کے ٹکڑے بنا دے اسی طرح اسی واسطے خیبر دا میدان ہے مرحب سامنے کھڑا ہے جدوں مرحب سامنے آیا آ کے اپنے قصیدے پڑھ کے آندا ہے میں او جی ماں نے جنم دیتا ہے جدے باپ نے میری تا میرے کردار کی خدمت کی تھی جناب مولا علی فرماتے نے سن لے تم اپنے قصیدے پہ پڑھنا ہے علی کولو بھی قصیدہ سن علی پاک فرماتے نے ادب الذی سمتنی حیدر اسمہ علی فرماتے نے میں او جنابا جدی ماں نے جدا نام حیدر رکھا ہوا حیدری نعرہ انج نہیں ماری دا پتہ لگے حیدر تے ملنگ بیٹھے نے مارو نعرہ جی نعرہ حیدری یا اسی حیدر امینی تے حیدری دا نعرہ امینی مار دے ان الذی سمتنی امہ حیدرا میں او ہاں جدا نام علی دی ماں نے حیدر رکھیا اور جڑا حیدر ہوے تے اوتھے کی مجال ہے مرحب ورگیاں دی کی مجال ہے علی پاک دا با چونکہ وقت جڑا نا بڑی جلدی گزردا ہے ایدی سمجھ نہیں ہوندی کدھر جاندا ہے جے گل شروع ہوندی ہے تے ٹائم مک جاندا ہے بہرحال میں گل علی پاک بڑی مشہور حدیث پاک انا مدینۃ العلم و علی بولو بولو انا مدینۃ العلم و علی شک نال نہیں پک نال بولنا ہے انا مدینۃ العلم و علی فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے آہا آج تو لوگ کہتے ہیں جی صحابہ کی اور اہل بیت کی آپس میں دشمنیاں تھی جی یہ ایک دوسرے کے مخالف تھے اے کتاب میرے سامنے موجود ہے اور اے اپنے افغانے سارے لکھے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ آپ دا زمانہ بات علم تو ہٹ گئی میں عرض کرنا علم دی بات صرف محبت دی بات عرض کر رہا ہوں انہاں دی آپس کنی محبت سی حضرت مولا علی شیر خدا
جناب فاروق اعظم دا زمانہ ہے تے مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے تے دو بندے آگے لڑدے آ کے لڑدیاں نا آندے نے جی امیر المومنین ساڈے مقدمے دا فیصلہ کرو. تو جناب فاروق اعظم نے فرمایا تواڈے مقدمے دا فیصلہ میں نہیں کرنا, تواڈے مقدمے دا فیصلہ او جڑا جنا مسیح دی نکر چ بیٹھا ہے نا وہی تواڈا فیصلہ کر سکدا ہے. انہاں مڑ کے ویکھیا تے او جناب مولا علی شیر خدا فیصلہ کرے گا تواڈا. انہاں کہا جی انہیں ساڈا کی فیصلہ کرنا ہے, بکواس کی کیتا جی انہیں ساڈا فیصلہ کی کرنا ہے, امیر تسی ہو, بادشاہ تسی ہو, حکمران تسی ہو. امیر المومنین نو غصہ آ گیا, فرمایا جی مسجد نہ ہوندی تے میں ہونی تیری گردن اٹھا دیندا, ہونی تیری گردن اڑا دیندا کہ تو علی پاک دے بارے پہ گل کرنا ہے. اے او جنا ہے جے بارے نبی نے فرمایا ساری دنیا دے فیصلے غلط ہو سکدے نے پر علی دا فیصلہ غلط تو نبی نے آکھیا تے میں کون ہاں, میں جاؤں فیصلہ کرنا. انہوں ایک پاسے علی پاک نو ویکھن, ایک پاسے عمر پاک نو ویکھن. اے وقت دا بادشاہ ہے, انہاں کول وقتی بادشاہت نہیں, سوچی پے گئے. حضرت عمر فرمایا جاندے نہیں, کہ جی ساڈا دل نہیں بھیجدا. آپ نے فرمایا جی دل نہیں نہ بھیج جی ٹھیک. آپ نے فرمایا جی تیرا دل نہیں نہ بھیجدا تے پھر تیرا ایمان ہی مکمل نہیں. یہ فیصلہ کون پیا کردا ہے؟ حضرت فاروق اعظم. جن میرا دل نہیں جی بھیجدا میں انہاں کول جا کے فیصلہ کروایا. جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا تو نبی دا فرمان نہیں سنیا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, حضور علیہ الصلوۃ والسلام کا فرمانے دی شان ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا خوصوا الیہ ان نبی قال بینک ما تدری من ھذا. میرے نبی نے فرمایا اونا بندیاں واسطے ہلاکت ہوے, او بندے تباہ و برباد ہو جان. یا رسول اللہ کیڑے بندے؟ حضور فرمایا او بندے تباہ و برباد ہو جان جڑے میرے علی نو اپنا مولا تسلیم نہیں کردے, او تباہ و برباد ہو جان. جناب فاروق فرماتے نے میں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یا رسول اللہ شانہ والے مقدرہ والے لوگ کون نے؟ حضور فرمایا مقدرہ والے لوگ جڑے میں محمد نو بھی مولا من دے نے, میرے علی نو بھی مولا من دے نے. اسی تائیوں تے آنے آتے میں مرید ہاں علی دا, آنکھوں سارے میں مرید ہاں علی دا, میرا پیشوا علی میں مرید ہاں علی دا, میرا پیشوا علی. اونچی آنکھوں ذرا میں مرید ہاں میرا پیشوا علی. کون مولا علی شیر خدا؟ علی دا علم سن. جناب ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی فرماندے نے میں علی پاک نال پیا جانا, فرماندے نے میں علی پاک نال پیا جانا, علی بھی میرے نال نے. اللہ اکبر کبیرہ. اگے بڑیاں کیڑیاں دا, بڑیاں بہت زیادہ کیڑیاں نے, کیڑیاں دی پھل نظر آ گئی, کیڑیاں دی کھڈ نظر آ گئی. جدھر میں نہ کیڑیاں دیا لینا لگیاں ہوئیاں نے, جدھر میں نہ کیڑیاں دیا لینا لگیاں ہوئیاں نے. جناب مولا علی شیر خدا انہاں کیڑیاں ول ویندے نے. ابو سعید خدری بول کے آندے نے سونے علی کیا کوئی انج دا بندہ بھی ہے جڑا انہاں کیڑیاں دی تعداد دس سکدا ہوے؟ اے کیڑیاں کتنی تعداد دے اندر نے, انہاں دی تعداد کتنی ہے؟ جناب مولا علی شیر خدا مسکرا کے فرماتے ہیں اے ابو سعید خدری تو تعداد دی گلاں کرنا ہے, کدے علی کولوں پوچھی, علی اے بھی دسے گا انہاں وچ کیڑیاں کنیاں نے, انہاں وچ کیڑے کنے. اللہ اکبر. ارے بولو میرے کو پوچھتا تے میں بھی دسدا کیڑیاں کنیاں نے تے کیڑے کنے نے.
اے وے علی پاک دا علم ایک یہودی حضرت علی کو لا گیا آندا جی تسی آندے ہر شے قرآن وچ علی فرمایا ہاں انہاں کہ میری داڑھی دا ذکر قرآن چ ہے میں تیری داڑھی دا ذکر بھی قرآن وچ ہے تے میری داڑھی دا ذکر بھی ہے یہ کس طرح ہو سکتا ہے داڑھی میری ہے تہاڈی ہے تے قرآن چ ذکر ہوگا علی فرمایا میں دس سکنا میں قرآن پڑھ کے دس سکنا تیری داڑھی دا تے میری داڑھی دا ذکر اللہ نے قرآن ذکر انہوں نے کہا جی ہو نہیں سکتا آپ فرماتے ہیں میں تینوں قرآن پڑھ کے دساں انہوں نے کہا جی پڑھو پڑھیے قرآن کو سبحان اللہ بس ایک دو منٹ دے اندر فرمایا میں قرآن پڑھ کے دساں جناب مولا علی شیر خدا پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم فرماتے ہیں والبلد الطیب یخرج نباتہ بإذن ربہ والذی خبث لا یخرج الا علی پاک فرماتے ہیں سن لے زمینہ دو قسم دیاں ہوندیاں نے کچھ چنگیاں زمینہ کچھ مندیاں زمینہ علی فرماتے ہیں چنگیاں زمینہ ہو اوتھوں کھیتیاں بھی چنگیاں پیدا ہوندیاں نے مندیاں زمینہ ہو اوتھوں کھیتیاں بھی مندیاں پیدا ہوندیاں نے علی فرماتے ہیں تیری داڑھی برلی برلی میری داڑھی گھنی داڑھی ہے تیری برلی برلی میری گھنی داڑھی چنگی زمین ہوے کھیتی بھی چنگی مندی زمین ہوے کھیتی بھی مندی ہوندی ہے علی فرماتے ہیں اپنی داڑھی نو ویکھ کے فیصلہ کر لے تیری زمین کنج دی ہے تیری مندی زمین اوتھے فصل بھی مندی ہے علی دی زمین چنگی ہے اللہ نے فصل بھی چنگی عطا فرما دی اے وے علی پاک دا علم کنا علی دا ذکر کریے علی دا ذکر کر دیا زندگیاں مک جاندیاں نے پر خدا دی قسم فضائل علی ختم نہیں ہوندے اجے تے میرا ارادہ سی میں صحابہ والے مقام ول جاندا لیکن ٹائم ختم ہو گیا پھر زندگی کدے موقع میں ملیا انشاءاللہ ذکر علی عرض کریں گے انشاءاللہ آئندہ جمعہ حضور دا تذکرہ معراج انشاءاللہ اشتغال کریں گے حافظ محمد غفران صاحب نے اپنے والد صاحب دے ایصال ثواب واسطے 5000 روپیہ مسجد کی خدمت کی تھی اللہ پاک انہاں دے اسے قبول فرمائے جنہ دوستاں نے مسجد نال تعاون فرمایا اللہ سب نو برکتاں عطا فرمائے آمین بجاہ النبی الکریم وما علیہ الا البلاغ